رسول محمد لا الہ الا اللہ سچ رسول محمد اللہ دی ذات توانو غلے بازاں دی بچائے آستان دی بچائے اور انج دیاں دی بچائے جڑے منہ تے چودھری خلیل احمد چودھری احسان احمد چودھری شہباز احمد تے پرا ہو کے پتہ نہیں کی کہندے یا پاک پروردگار ایک خوشی دا موقع ہے اور جناب چودھری سمیع اللہ گجر صاحب دی میرے اللہ شادی نو قائم تے دائم رکھی میرے اللہ بالخصوص سرکار مدینہ دے صدقے نبی پاک دی آل دے صدقے اور بالخصوص مولا کائنات یا علیہ السلام دی پاک اولاد دے صدقے بارہ امام 14 معصوم پاک دے صدقے بالخصوص 5 دن پاک دے طفیل میرے اللہ اے آج دی روحانی محفل اور پاک پاکیزہ محفل اے جڑی جنہ مٹی سونا کی دیئے جنہ بیریوں دودھ کٹیا ہے انہوں دے طفیل اے آج دی خوشی دی محفل جڑی رکھی آجی آسان صاحب بنگرہ والے نے اللہ دی ذات انہوں دے طفیل اے منظور تے مقبول فرمائے میرا اللہ اور ایک حکم ملے ہے آخر تے 2-4 بند بابا اس سرکار دے آؤ 1 کلو نہ ماری مال کا 1 کلو نہ ماری مال کا اوے اللہ جانے عشق تو آندہ اوے اللہ جانے عشق تو آندہ یا علی اللہ عشق تو آندہ آہو جی عشق تو آندہ سجا او 1 نو نہ ماری مال کا تے چلیو اوگے پوچھ دی پھرائے چلیو گے پوچھ دی پھرائے او چھالے شریف وال راہ کیڑا نصیب علی شال راہ کیڑا اے والی حسین وال راہ کیڑا آئیو بیرا شاہ وال راہ کیڑا جاندہ اے چلیو گے پوچھ دی پھرائے تے سانو تیرا عشق لگا سانو تیرا عشق لگا او سبا تو جگ نالو اے اللہ جانے تو جگ نالو حیدر یا علی اللہ تو جگ نالو مٹھا او سانو تیرا عشق لگا تے کھڑی دے وچ وسنا کھڑی دے وچ وسنا آؤ بابا چنڈا پیا چڑھدا آہو جی چنڈا پیا چڑھدا اے پیرا شاہ علی چنڈا پیا چڑھدا تیرا آؤ کھڑی دے وچ وسنا